السلام علیکم، ویکھ لیا تسی کرنالا چینل تے میں تہاڈا میزبان آ جی سوال بھراوا واسطے روزانہ دی نویں دی نویں ویڈیو لا کے آوی تے انشاءاللہ امید کرنا کہ ویڈیو تہاڈے پسند آوندی ہے، تسی لائک وی کردے ہو شیئر وی کردے ہو۔ سب تو پہلا اپنے چینل نوں کرنا سبسکرائب تے بیل آئیکن دا بٹن ضرور دبانا تاکہ ساڈی نویں ویڈیو جڑی ہے تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ آج دی جڑی ویڈیو ہے نا سلسلے وار ویڈیو ہے، اتوار دی تاریخ بنتی ہے 5 نواں مہینہ 2021، ضلع تحصیل گجرات پیڑ صاحب لکھو مدثر گجر دی ویڈیو ہے تے گاواں دے پر تقریباً 6 تے 1/7 ماجے جے کو وگ گیا ڈنگر دے اوہدے کول مزید پوچھ لینا، باقی اللہ پاک سارے بھراواں نوں خوش رکھے۔ جتے جتے ویڈیو ویکھدے ہو کمنٹس وی کردے ہو، لائک وی کردے ہو، شیئر وی کردے ہو، اے بھراواں دی محبت تے چاہت ہے۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و ایمان وچ رکھے، صحت دے جے، تندرستی دے جے۔ جتے جتے وی ویڈیو مہینی ہے بھی برا دعاواں وی کردے ہو، کمنٹس وی کردے ہو، سلام ہے سارے بھراواں نوں۔ اے تہاڈی محبت تے ویڈیو لیٹ ہو جائے، اگا پیچھا ہو جائے، یقیناً جنی ویڈیو ہوتی ہے انہوں بھی کوئی پتہ نہیں ہوتا تے برا جڑے نے نا دس دینے ویڈیو لیٹ ہو گئی ہے، ویڈیو اے چینج ہو گئی ہے۔ اے جناب محبت تے بھراواں دی کوئی پتہ نہیں ہوتا جنہاں دی سر فرشت سر فراز چشتیاں ضلع بھاول نگر، کوئی بھی مسٹیک ہوے نا تے جڑا جڑا نا آگاہ کرتا ہے اور درستی کرواتا ہے، یہ مہربانی ہوگی۔ باقی ایک اپنا چشتی والے کا سرفراز کا پیغام بھی ہے کہ حاجی صاحب گجر نو سلام بھی دینا ہے، انہیں یہ کہنا ہے کہ یقیناً جڑی ویڈیو ہے نا اپنے علاقے کی وہ ویکن کا مزہ آتا ہے۔ یہ جڑا علاقہ ہے نا ادھر کجرالا سیالکوٹ گجرات منڈی بھاول دین جیلم جتنے جتنے بھی ویڈیو بنتی ہے ترتیب ویڈیو بنوان دی بنان والوں بھی تے تہنوں بھی جڑیاں نا ویڈیو دوجے علاقے دیاں جڑیاں کل جا کے جس طرح بنائیاں جی انہیں دی کوئی پتہ نہیں سانوں رلدا نہ ہی سمجھ رلدی ہے۔ 3-4 مجھا ہوندیاں نے مجھا کھلیاں نے وہ جناب کلہ کلہ پہنیاں نے پیا کوئی پتہ نہیں کی ہوتا پیا کی نہیں ہوتا پیا۔ بارا جی سرفراز صاحب پیغام تہاڈا دے دیتا ہے جس طرح تسی کیا ہے بھراواں نے بھی سن لیا، تسی بھی سن لینا، مدثر بھی سن لیا، باقی اللہ پاک خیال رکھے سارے بھراواں کی محبت ہے۔ جتنے جتنے بھی پہ ویڈیو ویکھتے ہو کمنٹس کرتے ہو، لائک بھی کرتے ہو، شیئر بھی کرتے ہو، یہ تہاڈی بھراواں کی محبت ہے۔ اتوار کی ویڈیو ہے، ویڈیو میں شروع کرن لگا گجر صاحب آواں اگلی گل بات جی ہے وہ برا تھی ویک جانور کل رہنی ہے 6 گاواں نے ایک چھوٹی مجھ وہ جی گل بات ہے مجھا اپنی ماں تے گاواں ویکھ کے ساری سامنے آ جاندی ہے۔ السلام علیکم۔ بسم اللہ صاحب وعلیکم السلام گجر صاحب کی حال ہے؟ الحمدللہ تسی سناؤ ٹھیک ہو؟ جی شکر ہے۔ اچھا گل ہے کہ بھائی جان ماشاءاللہ جمعرات بھی شوق ہوا ہر روز نویں تے نواں ٹھیک ہے، کچھ پہلے نہ دوسرا تے گجرا لا کے ہے یا ڈمانڈ ہے یا ویسے لیا ہونا پیا نہیں نہیں یہ جو سڑا گل نہیں اچھا گل پتہ نہیں پہلے دنیا تے امیر خان بڑے ہیں پہلے صبح مہنگی لے لی دوسرے صبح ور مہربانی اچھا چوٹی فرمائش تے منگائی آ کے ویسے اج صاحب ہن تو پتہ لگ جے جڑا بندہ چوٹی لین آئے ہے او ہی دسے دا یعنی کہ ویگ گئی ویگ ٹھیک شروع کریے بسم اللہ لے آو جی گا نمبر 1 لے آو گا نمبر 1 کھول ہاں جی دوجے نے جی اج صاحب پہلے بیل لڑے کدو دی سوئی ہے اج صاحب کل صبح دی سوئی کل صبح دی نظر دی گل شروع کرو بسم اللہ صاحب چولستانی تے فرید جاندی چولستانی تے فریدین جی سوا پہلا جی لباس سونا ہے سونا ٹھیک ہے کھانے وچ آپ بھی بریک ہے گا بریک
اللہ خیر کرے نسل جی شریر جی تے چون نسل اچھا کال دی سوئی ہے جیر شیر مکمل ہو گئی ہر شے بالکل صاف ہو گئی بالکل مکمل اچھا کنے دے حساب کتاب دا چوائی دا کی ہے بھائی صاحب جیڑی دو چوائیاں سی کیتیاں نے رکھی 17 تو 18 کلو گولا ہے 17 تو 18 کلو جی سونے جی گل سنا مڑے یقین مڑیا جوان صاحب چولستانی فریدین جی چولستان تے فریدین ٹھیک ہے جی ٹھیک ہے اج راتی چھوئی تے صبح کی لایا سو صبح لایا جی گان تریجا تریجا بچہ کی سو مگر بچہ دس میں جڑا پہلے نمبر تے بچہ ٹھیک ہے جی ٹھیک ہے اچھا بچہ تے فریدین نہیں جی فریدین ادھر ویکھو پہلی گولی جڑی 10 کلو دی چھوئی 10 کلو اگو یہ دوسری گولی تے شامی ہو 10 کلو چھوئی تے ٹھیک ہے مگر بچہ ہے بچہ جی ضلع تحصیل گجرات پنڈ صاحب لکھو مدثر گجر تاریخ بنتی ہے بار اتوار ویڈیو دے وچ بھی درائی دا تے ویڈیو دے اوپر لکھی رہی ہے اگلی گل بات جیڑی ہے تسی آپ انتظار کرتے ہو ویڈیو کا جن بھی ہوئے براواں کی چاہت اچھا جی گل بات دوسرا جی گا نمبر 3 دی نسل کی شروع کرنے ہیں مگر بچہ بھی ٹھیک ہے اگلی گل بات سنا ہو جی صاحب مول کرن نو اسی بے شک جنہ دل کر لیے کیڑا کسے بندے منہ پھڑنا جی گاں دا مول 4.5 کریے 5 کریے کیا لیکن گاں دے دے 3,85,000 زندہ باد ٹھیک ہے دودھ اپنا جیڑا دل بھرا کے چولے 5 کلو پورا ہے تے لے جے نہ ہویا تے نہ کھڑی اے بچا ہی دا اے بچا ٹھیک ہے لے آ جی کہ گاں نمبر لے آ 5 گاں نمبر 5 ضلع گجرات تحصیل گجرات پنڈ صاحب لکھو جی وکیاں نے ہن جی وکیاں اے کھول تو اچھا وکیاں شروع کرن لگے صاحب ایک وکی تے ٹر گئی نا ہاں دو وکیاں ایتھے بچیاں جڑیاں او بہان رہے ہن تو جی تے لا کے دل مان جی اج صاحب اے جڑیاں ویڈیاں جڑے دوے اچھا اے جڑیاں نے ساڈے اپنے گوان لالے مسے ٹھیک ہے تامے تامے
چھوٹی فرمائش نے لیا زکامی یا انہوں نے بھراوا نے پہلا انہوں کی ہے دو ہفتے ہو گئے تر ہو گئے نہیں یاد بھی لیا چنگی لیا کوئی گل ٹھیک ہے نصیب لینا بھرا اپنے مگر بھی کٹی جی ٹھیک ہے کنیا کو تارا سو ہونا بارہ کلو ہے سو اس ٹائم بولے دے وچ ٹھیک ہے ساری ہے جی ساری زندہ باد سوئی نو ہو گیا ہفتہ کوئی آئی صاحب اج پنجواں دن سو یعنی کہ دودھ تے آ گئی ہے دودھ بن گیا آ وے منڈیا جوان جی السلام علیکم وعلیکم السلام کی حال ہے بابر جی سر ماشاء اللہ کتنے ڈنگر ہو گئے مدثر دے گھر دے چنگے نکلے چنگے نہ نکلتے یعنی کہ چار ڈنگر ہو گئے کرنانے چینل تے جی جی اور مدثر دے کرے دے مدثر بھائی دے کرے ماشاءاللہ اللہ پاک جی تو دے نصیب پر شونگ نہیں دے جی میرے بزرگ صاحب بھی اسلام دے دے نام جی وعلیکم السلام محمد اسلم لو جی بزرگو اللہ پاک تو صحت دے تے تندرستی والی تے ایمان والی لمبی زندگی اللہ تعالی دے جی اے ٹوڑیاں محبتاں نے بھراواں دیاں آو جی تاں میرے آ جاؤ ویڈیو ختم کری ٹھیک ہے ہاں جی تسی لمبی زندگی دے دے پاکستان اور اپنی پاک آدمی واسطے دگنی رات چگنی ترقی عطا فرمائے اور سارے ملک میں اللہ پاک خوشحالیاں وال لے کے جائے جہاں پاکستان یا آرمی نال اسی بے وطن دا اے اسی نظارہ کر سکنے ہاں اور بے وطن ہوتا ہی ہوئے کہ جہاں اپنے ملک دا اور ملک دے نال جڑے جڑے بھی جہاں جہاں دارے ہیں انہاں دا ہمدرد یا انہاں واسطے دعا کو درد رکھن والا ہوئے انہوں ہمدرد کہندے رہے تے اللہ پاک سانوں ایک پاکستانی ہونے کے ناطے نال پاکستان کا درد اور ان کی محبت اللہ پاک سارے دلوں میں کٹ کٹ کے بھرے اللہ پاک اس ملک کو سلامت رکھے اس آدمی کو سلامت رکھے دونوں نارے نماز آنی چاہیے اگلی ویڈیو کے نال پھر ملاقات کرتے ہیں تاج دارے ختم نبوت زندہ باد پاکستان